جلال والاکرام کولوں ڈرن والے نے نیکیاں کرن والے نے انہاں نو رب نے جنت عطا فرما دینی ہے انہاں نو اللہ ذوالجلال نے اپنی رحمت نال جنت عطا فرما دینا ہے اور ویکھ لے میں قربان جاواں میں صدقے جاواں رب العالمین نے اپنے قرآن پاک دے اندر بھی اعلان کیتا ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اور جنت دے 8 دروازے نے جنت دے 8 دروازے نے تے ایک دروازہ اینا لمبا چوڑا ہے آمنہ دے در یتیم علیہ السلام فرماندے نے بندہ 40 سال دا سفر طے کرے آپ فرماندے نے ایک جنت دے دروازے دی چڑائی نہیں مک سکے گی اینا لمبا چوڑا جنت دا دروازہ ہے آکو ساڑیاں مسجداں دے دروازے انج دے تے دروازے نہیں نا جنت دے 8 دروازے نے کنے 8 دروازے نے جنت دے تے ایک دروازے دی چڑائی جیڑی ہے 40 سال بندہ سفر کرے تے 40 سال دی مسافت دے برابر ایک جنت دے دروازے دی چڑائی ہے میں قربان جاواں صدقے جاواں جنت دے اندر ایک ایسا درخت ہے او دا سایہ بندہ او دے سائے تھلے بندہ ایک سال بندہ سفر کرے او دا سایہ نہیں مک سکتا اے جنت دے اندر جڑے درخت نے اے دیاں جڑا سونے دیاں نے سبحان اللہ اے دیاں جڑا سونے دیاں نے تے جنت وے درخت لگنے کیویں نے ایک بندہ آندا میں جنت دے اندر درخت لگانے نے ہاں بڑے آسانی نال لگ سکدے نے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد علیہ السلام نے فرمایا آقا علیہ السلام فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام جدو میرے آقا معراج دے سفر تے تشریف لے جاندے نے ملاقاتاں جناب حضرت ابراہیم نبی نال ہو جاندیاں نے اہلن سہلن مرحبا جی آیا نو بیٹا جی آیا نو تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بابا جی حضرت ابراہیم علیہ السلام نے منو ایک پیغام دیتا ہے فرمایا سونیا اے میرے بیٹے جدوں واپس جائیں تے اپنی امت نو میرا سلام آکھے آجے کی آکھے آجے بڑے خوش قسمت جے اور جنوں رب دے نبی ابراہیم علیہ السلام اپنی زبان تو سلام کہہ رہا نے اور ایتھے کسے نو ایم پی اے سلام کہہ کوئی ایم این اے سلام کہہ کوئی کال کرے پھلا نہیں سے ماندا او دی قسمت تے مقدر دے کے آکیا نے اور جنہاں نو سلام کہہ رہا تے رب دا نبی خلیل کہہ رہا ہے فرمایا میرے بیٹے واپس جائیں تے اپنی امت نو میرا سلام آکے آجے تے میرے پاک پیغمبر علیہ السلام واپس تشریف لے آئے آپ فرماندے نے صحابیوں تو انو ابراہیم نبی سلام کیا رہنے تے فنال ایک پیغام دے رہنے جنت دی زمین چٹیل میدان ہے بڑی چنگی زمین ہے بڑی زرخیز زمین ہے اس زمین دے اندر درخت اسا آپ لگوانے نے تے صحابہ کر دینے سونے آم درخت کمیں لگن گے آقا دنیا دے اندر اسی پنیری بیج لینے آم سونے آم او دے ذریعے اسی درخت اگا لینے آم سونے آم جنت وے کمیں درخت لگن گے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اور اپنی زبان تو جیڑا
جیڑا بندہ ایک دفعہ ایک کہہ لیندہ نا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، ایک وارا کہہ لیندہ اللہ او دے نام دا جنت وچ ایک درخت لگا دیندے نے، اور جننے مرضی دے لگوا لو، جننے مرضی دے لگوا لو، سبحان اللہ۔ اے جنت وے درخت لگانے بڑے سوکھے نے، جنت وے درخت لگانے بڑے سوکھے نے۔ دعا کرو اللہ سانو درخت لگوان دی توفیق عطا فرما دے۔ جنت وے درخت لگان نو جی کردہ جے، کیوں جی کردہ جے دل ہے جے دل کردہ جے تے پھر ذکر کریا کرو، سبحان اللہ پڑھیا کرو، اللہ اللہ۔ میں قربان جاواں، میں صدقے جاواں، جیڑے جنتی نے کل جنتیاں دیاں ایک